صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ تیرے کیوں نہ قصیدے میں گاواں تے واری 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 جاواں نی مٹیے مدینے تیری وری وری نہ تھا کوئی پاوا تے واری واری جاوا نی مٹیے مدینے دیے رب دے حبیب دا گھر تیرے اتے مل تینوں جسم دے تے میں اپنا آپ سجاواں تے واری واری جاواں مٹیے مدینے دیے ہوون سارے دور اندھیرے وچ بہشتاں لام ڈیرے تیرے اندر جے میں سماواں دیواری واری جاواں مٹیے مدینے دیے ہووے ریاض دی حسرت پوری ہووے ریاض دی حسرت پوری دور ہووے تیتھوں دوری ڈیرا کول میں تیرے لاوا دیواری واری جاواں مٹیے مدینے دیے میں تحت لفظ میں پڑھ دیتا ہوں کہ تینوں چم چم اکھاں نال لاواں تے صدقڑے جاواں نی مٹیے مدینے دیے واہ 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 تینوں اکھاں دا میں سرما بناواں تے واری واری جاواں مٹیے مدینے دیے واہ واہ سبحان اللہ جی خلیل بھائی